متقین والصلاة والسلام علی اشرف الانبیاء المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اما بعد فإن احسن الکلام کلام اللہ وأحسن الهدي هدي محمد صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولما أصابتكم مصيبة قد أصبتم مثليها قلتم أن هذا قل هو من عند أنفسكم محترم سامعین، دو ہجری رمضان دی 17 تاریخ نو غزوہ بدر پیش آیا۔ تین ہجری 7 شوال اور ہفتے والے دن مسلمانہ اور قریش مکہ کے درمیان غزوہ احد پیش آندا ہے۔ محترم سامعین، غزوہ احد دے اسباب کی نے؟ مشرکین مکہ نو غزوہ بدر دے اندر بڑا بھاری نقصان اٹھانا پیا۔ جدے وچوں مال و اسباب تو علاوہ جڑا انہاں دا جانی نقصان ہویا، 70 بڑے بڑے سردار مارے گئے اور 17 نو قیدی بنا لیا گیا۔ باقی قیدیاں دے کولوں فدیہ لے کے انہاں نو چھڑ دتا گیا۔ یہ جڑا انہاں نو غزوہ بدر دے اندر زخم پہنچے ہے، انہاں نو ہمیشہ تکلیف دے رہا ہے، شب و روز انہاں نو چین نہیں سی آ رہا۔ بڑے پریشان سن کہ ساری تعداد بھی اتنی زیادہ، اسلحہ بھی اتنا زیادہ، جنگجو بھی ماشاءاللہ بڑے زبردست سن، انہاں دی تعداد بھی تھوڑا، اسلحہ بھی کوئی نہیں، تے بیماریاں دے مارے ہوئے کمزور جے لوگ، انہاں نے سانو ایسی شکست نال دو چار کیتا ہے کہ اسی پورے عرب دے اندر منہ دکھاؤن جوگے نہیں۔ انہاں نے فوراً ہی مکے والیاں دی میٹنگ بلائی۔ اس میٹنگ دے اندر انہوں نے مشورہ کیتا کہ یہ جڑا زخم سانو کاری پہنچے ہے، جڑا ہمیشہ سانو پریشان کر رہے اور ہر وقت سانو یہ تکلیف محسوس ہوندی ہے، یہ ازالہ کس طرح کیتا جائے؟ میٹنگ دے اندر طے ہویا کہ جس قافلے دی وجہ نال سانو بدر تے جا کے جنگ لڑنی پئی، ساڑا پہلا بھی پروگرام یہ سی کہ جتنا منافع ایک قافلہ حاصل کر کے آئے گا انہوں مسلمانوں دے خلاف استعمال کریں گے۔ منافع تو سانو کافی ملے ہے،
لیکن نقصان بھی بڑا ਭਾਰੀ ਅਸੀਂ ਉਠਾਇਆ। ਹੁਣ ਉਹ ਜਿਹੜਾ ਮੁਨਾਫਾ ਹੈ ਉਸ ਮੁਨਾਫੇ ਨੂੰ ਉਸੇ ਨੀਅਤ ਦੇ ਨਾਲ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਤਾਂ ਕਿ ਜਿਹੜਾ ਸਾਨੂੰ ਸ਼ਿਕਸਤ ਦਾ ਸਾਹਮਣਾ ਕਰਨਾ ਪਿਆ ਹੈ ਔਰ ਪੂਰੇ ਅਰਬ ਦੇ ਅੰਦਰ ਸਾਡੀ ਰੁਸਵਾਈ ਹੋਈ ਹੈ ਅਸੀਂ ਉਹਦਾ ਬਦਲਾ ਲੈ ਸਕੀਏ। ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਕਰ ਜਾ ਕੇ ਰਾਬਤੇ ਕੀਤੇ, ਜਿਨ੍ਹਾਂ ਲੋਕਾਂ ਦਾ ਮਾਲੋ ਅਸਬਾਬ ਉਸ ਕਾਫਲੇ ਦੇ ਹਵਾਲੇ ਕੀਤਾ ਗਿਆ ਸੀ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਬੁਲਾ ਲਿਆ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖਿਆ ਕਿ ਸਾਡੀ ਪਹਿਲਾਂ ਵੀ ਨੀਅਤ ਇਹ ਸੀ ਕਿ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਇਹ ਮੁਨਾਫਾ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨਾ ਹੈ। ਹੁਣ ਤੇ ਲਾਜ਼ਮੀ ਤੌਰ ਤੇ ਸਾਨੂੰ ਆਪਣਾ ਬਦਲਾ ਲੈਣ ਵਾਸਤੇ ਇਹ ਮਾਲ ਜਿਹੜਾ ਹੈ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ। ਸਾਰੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਨੇ ਕਾਇਲ ਕਰ ਲਿਆ। ਉਹ ਤਕਰੀਬਨ ਮੁਨਾਫਾ ਜਿਹੜਾ ਹੈ 3000 ਊਂਟ ਸਨ ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ 50,000 ਦੀਨਾਰ ਸਨ ਜਿਹੜੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੁਨਾਫੇ ਦੇ ਅੰਦਰ ਹਾਸਲ ਹੋਏ। ਬਹਰਹਾਲ ਉਹਨਾਂ ਨੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੇ ਤਹਿਤ ਜੰਗ ਦੇ ਵਾਸਤੇ ਇਸ ਮਾਲ ਨੂੰ ਮੁਖਤਸ ਕਰ ਲਿਆ ਔਰ ਪੂਰਾ 1 ਸਾਲ ਉਹਨਾਂ ਨੇ ਤਿਆਰੀ ਕੀਤੀ। ਰਮਜ਼ਾਨ 'ਚ ਜੰਗ ਹੋਈ ਸੀ 2 ਹਿਜਰੀ ਦੇ ਅੰਦਰ। ਦੁਬਾਰਾ ਜਾ ਕੇ ਸ਼ੱਵਾਲ ਦੀ 7 ਤਾਰੀਖ ਨੂੰ ਬਰੋਜ਼ ਹਫਤੇ ਵਾਲੇ ਜੰਗ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਹਨੂੰ ਅਸੀਂ ਗਜ਼ਵਾ ਉਹਦ ਦੇ ਨਾਮ ਨਾਲ ਯਾਦ ਕਰਨੇ। ਔਰ ਇਹਨਾਂ ਨੇ ਬਾਕਾਇਦਾ ਕੁਰੈਸ਼ ਮੱਕਾ ਤੋਂ ਇਲਾਵਾ ਜਿਹੜੇ ਗਿਰਦੋ ਨਵਾਹ ਦੇ ਕਬਾਇਲ ਸਨ ਉਹਨਾਂ ਨਾਲ ਵੀ ਇਹਨਾਂ ਨੇ ਰਾਬਤਾ ਕੀਤਾ ਕਿਉਂਕਿ ਉਹ ਵੀ ਮੁਸ਼ਰਕ ਸਨ। ਉਹਨਾਂ ਨੇ ਹਮਾਇਤ ਦਾ ਐਲਾਨ ਕੀਤਾ ਸੀ ਅਸੀਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ। 3000 ਅਫਰਾਦ ਦੇ ਉੱਤੇ ਮੁਸ਼ਤਮਿਲ ਇਹਨਾਂ ਨੇ ਇੱਕ ਬਹੁਤ ਬੜਾ ਲਸ਼ਕਰ ਤਿਆਰ ਕੀਤਾ। 3000 ਇਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਊਂਟ ਵੀ ਮੌਜੂਦ ਨੇ, 200 ਘੋੜੇ ਮੌਜੂਦ ਨੇ ਔਰ 100 ਦੇ ਕਰੀਬਨ ਜ਼ਿਰਾ ਇਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਮੌਜੂਦ ਹੈ ਜਿਹੜੇ ਕਿ ਬੜੇ ਬੜੇ ਜੰਗਜੂਆਂ ਦੇ ਹਵਾਲੇ ਕੀਤੀ ਜਾਣੀ ਹੈ ਕਿ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜਨਾਬ ਅਸੀਂ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਹੈ ਤਾਂ ਕਿ ਆਪਣੇ ਬਹਾਦਰੀ ਦੇ ਜੌਹਰ ਦਿਖਾ ਸਕਣ, ਇਹਨਾਂ ਦਾ ਨੁਕਸਾਨ ਵੀ ਕੋਈ ਨਾ ਆਏ। ਜਿਹੜਾ ਪਹਿਲਾ ਨੁਕਸਾਨ ਹੋਇਆ ਉਸਦੀ ਅਸੀਂ ਤਲਾਫੀ ਕਰਕੇ ਰਹਿਣਾ। ਇਹ ਜਿਸ ਵੇਲੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣ ਗਿਆ ਔਰ ਕਾਫਲਾ ਰਵਾਨਾ ਹੋਣ ਲੱਗਾ ਮੱਕੇ ਤੋਂ, حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی صلی اللہ علیہ وسلم دے چچا جان انہوں نے فوراً ایک آدمی نو قاصد دے طور تے بھیجیا کہ میرا پیغام میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم نو جا کے پہنچا دے کہ قریش مکہ اس نیت نال آ رہے نے تے تسی ذرا محتاط رہنا۔ نبی صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے اپنے صحابہ دی میٹنگ بلائی اور آپ صلی اللہ علیہ وسلم نبی ہونے دے باوجود کوئی بھی معاملہ مشاورت تو بغیر نہیں سی طے کر دے۔ سورہ شورا دے اندر اللہ کریم نے بیان فرمایا وَأَمْرُهُمْ شُورَا بَيْنَهُمْ، نبی صلی اللہ علیہ وسلم آپ دے صحابہ دے درمیان کوئی بھی معاملہ طے کیتا جاندہ بامی مشاورت نال طے کیتا جاندہ سی، جدی اہمیت نو آج نہیں اسی سمجھ دے۔ اسی آنے بس میں ہی چیئرمین ہاں، میں ہی چودھری ہاں، سب کچھ میں ہاں، میں ہی ہاں، بس باقی کوئی شے نہیں۔ میری بات رفع آخر ہے، جو میں کراں گا جو کماں گا بس وہ کچھ ہی ہونا چاہیے۔ حالانکہ نبی صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اللہ دے نال ڈائریکٹ رابطہ اللہ دی طرفوں آپ دے اُتے پیغام آتا آندے، لیکن خالق کائنات نے ارشاد فرمایا اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم
وشاورہم فی الامر فإذا عزمت فتوکل علی اللہ۔ اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، جس ویلے کوئی بھی معاملہ درپیش ہوئے اپنے ساتھیاں دے نال مشورہ کر لیا کرو۔ میرے نبی اے نہیں سمجھنا میرے اتنے بئی آندی ہے، میرا رب نال رابطہ ہے، میرے کو غلطی دا احتمال کوئی نہیں، لیکن محبوبہ میں تہاڈا خالق حقیقی اعلان پیا کر رہا ہاں، اپنے صحابہ دے نال ہر معاملے دے اندر مشورہ کرنا ہوئے گا۔ فَإِذَا عَزَمْتَ فَتَوَکَّلْ عَلَى اللَّهِ۔ اے میرے محبوب پیغمبر، جس والے عزم کر لو، پکا پروگرام بنا جائے، فیصلہ ہو جائے کہ کچھ کرنا ہے، پھر اللہ اتنے بھروسہ کرنا ہے۔ اللہ کریم اپنے اتنے بھروسہ کرنے والوں نو دوست رکھدا ہے، اللہ انہاں نال محبت کردا ہے، پیار کردا ہے۔ جڑے لوگ بامی مشاورت تو بعد عزم کر لین، پھر اللہ اتنے بھروسہ کرن، پھر اللہ انہاں نال پیار کردا ہے، محبت کردا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم ہمیشہ ہر معاملے دے اندر صحابہ نال مشاورت کریا کردے سن۔ کیوں جی؟ نبی دی ذات بڑی ہے یا اسی اپنے آپ کو بڑیا سمجھنے؟ سوچنا چاہیے۔ اسی یہ اہمیت نہیں سمجھتے، مشاورت دی میں اہمیت نو، لیکن رب دا آرڈر اپنے نبی نو ہے کہ کوئی بھی معاملہ طے کرنا ہوئے تے مشاورت نال طے کرنا۔ مشورہ بڑی اچھی چیز ہے۔ سیانے لوگ کہندے نے نہ کوئی نہ کندھ دے کولوں مشورہ لے لو۔ کیوں جی؟ کندھ دے کولوں کی مطلب وہ اہمیت نو بیان کیتا گیا ہے، کندھ نے بیچاری نے مشورہ کی دینا ہے؟ یعنی مشورہ کوئی نہ کوئی قریب ہے یا جدنا تعلق ہے، چھوٹا ہے بڑا ہے، او دے نام مشاورت کر لینی چاہیے۔ یہ بہت سارے فائد نے، اللہ سانو اس بات دی سمجھ عطا فرمائے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے مشاورت کی تھی، مشاورت تو بعد پروگرام بن گیا کہ ٹھیک ہے جی اسی جنگ واسطے تیار ہوں۔ جنگ لڑنی کداں ہے؟ نبی صلی اللہ علیہ وسلم دا مشورہ ہے سی کہ اسی دفاعی جنگ مدینے وچ رہ کے لڑنی۔ مشورہ بڑا پیارا سی نبی صلی اللہ علیہ وسلم دا کہ دفاعی جنگ لڑاں گے، صحابہ چوکاں چوراہے نے گلی بازاراں دے اندر مسلح ہو کے کھڑے ہون گے، دشمن جس ویلے اندر آئے گا انہوں نے مکو اسے ویلے ٹھپ دیتا جائے گا۔ کیوں جی؟ یہ پروگرام بنیا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے مشورہ دیتا اپنے صحابہ نو کہ گلیاں بازاراں دے اندر صحابہ نو چکنا کر کے مسلح کر کے کھڑا کر دیتا جائے، جیڑا آبے پھر وہ دی خیر نہیں رہنی چاہیے۔ عورتاں جناب چھتاں تو سنگ باری کرن، پتھراؤ کرن، جیڑا آوے وہ خالی نہ جاوے۔ یہ نبی صلی اللہ علیہ وسلم دی مشاورت دے وچوں ایک مشورہ سی۔ اس مشورے دی حمایت جڑی ہے عبداللہ ابن ابی ابن سلول نے بھی کی تھی، جنہوں رئیس المنافقین آکھیا جاتا۔ اجے تے مسلمان ہی سمجھدا سی نا اپنے آپ میں، صحابہ دے سامنے شو کردا ہے میں مسلمان ہاں، لیکن ہے منافق نہیں بلکہ منافقاں دا سردار ہے۔ شیطانیاں آئے دن کردا رہندا ہے کوئی نہ کوئی۔ یہ بھی ایک چال سی کہ اسی شو نہیں ہوواں گے کسی دے سامنے، اتنے بس اتنے نہ کالا ماڑا کر کے انہوں چکر دے کے مرواواں گے، انہوں ڈرامے بازی کرنا چاہتا سی۔ لیکن نبی دا مشورہ جڑا وہ حق دے اتنے مبنی سی۔ لیکن جڑے نوجوان طبقہ سی نا، جنہاں نو غزوہ بدر دے اندر موقع نہیں سی ملیا، جو سیلے نوجوان جڑے رہ گئے، انہاں آکھیا یار اسی تے ایویں محروم ہی رہ گئے، غزوہ بدر دے سمراٹ ہی بڑے حاصل ہوئے نے، سانوں بھی ضرور شامل ہونا چاہیے۔ اگر اسی رہ گئے ہاں تو ہن موقع ہے، مدینے وچ رہ کے کیوں جنگ لڑنی، میدان دے اندر جا کے انہاں دا مقابلہ کرا۔ اگر 313 اسی مقابلے تے 1000 سی تو انہاں دی طبیعت اسی صاف کر دیتی ہے، ہن تے اسی 1000 ہاں، کوئی نہیں اللہ خیر کرے گا۔ نبی علیہ السلام دے سامنے مشورہ دیتا، جنہ دے وچوں آپ دے چچا جان حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ بھی شامل سن کہ میرے بھتیجے میرا مشورہ ہے کہ میدان دے اندر جا کے لڑائی کریں گے، گھراں وچ بیٹھ کے لڑائی نہیں کرنی۔ نبی صلی اللہ علیہ وسلم نے رائے لئی سارے دے کولوں، ہاں بھی کنے لوگ اس بات دے حمایتی نے۔
ਅਕਸਰੀਅਤ ਰਾਏ ਨੇ ਹੱਥ ਖੜਾ ਕੀਤਾ ਜੀ ਅਸੀਂ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਦਾ ਮਸ਼ਵਰਾ ਹੈ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਜਾ ਕੇ ਜੰਗ ਲੜਨ ਦਾ, ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ। ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਦੇਖਿਆ ਵੀ ਅਕਸਰੀਅਤ ਜਿਹੜੀ ਉਹ ਇਸ ਪਾਸੇ ਆ ਕਿ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਜਾ ਕੇ ਜੰਗ ਲੜਨੀ ਹੈ। आपने फरमाया भी ठीक है, फैसला हो गया, हूँ मैदान के अंदर जाके जंग लड़ी जाएगी। जुमे का दिन है, जुमा पढ़ाया आपने, जुमे तो बाद आपने फरमाया मेरे से आबा तैयारी करो। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ाते गिरामी घर तशरीफ लै गए, सहाबा अपनी अपनी तैयारी के अंदर मसरूफ। कुछ सियाणे बंदे वो कह लगे हो नौजवानों तुसीं ये की कीता भी, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे रसूल उन्हां नाल रब दा राबता बई आउंदी जांदी है, नबी का मशवरा जड़ा है वो गलती का एहतमाल कोई नहीं, और उन्होंने मशवरा बहुत ही ज़्यादा मुफीद है। तो तुसी मुंडिया ने जोश में आन के नबी के राय के खिलाफ राय दी है, तुहानू ऐसा नहीं सी करना चाहिए। उन्हें आख्या जी कोई बात नहीं, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ लियाते ने, असीं उन्हां दे कोलों माजरत कर लवांगे, अपनी राय वापस ले लवांगे। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तैयार होकर जिसले आना बिल्कुल सारे हथियार लगा के मैदान में निकले, तो सहाबा अगे हो के ना हथ जोड़ ले, महबूब जी साड़ी राय जी ना असीं अपनी वापस लेना चाहते, तो जी तुहाडी राय है ना असीं तुहाडी राय के उत्ते अमल करना चाहते हैं कि मदीना तो रसूल के अंदर रह के दिफाई जंग लड़ी जाए। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जो नबी हथियार सजा के तैयारी करके मैदान में निकल आए, ਉਹਦਾ कदम अगे तो जागदा जा सकता है, पिछे नहीं जा सकता। मेरे सहाबा अक्सरीयत राय नाल फैसला हो चुके है, हुण इत्थे मैं अपनी राय जिहड़ी है मैं बिल्कुल पोस्टपोन कर दिता है, मैं तुहाडी राय दे उत्ते अमल करने वास्ते चाहना, जंग हुण मैदान में जाके लड़ी जाएगी। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ाते गिरामी ने इस बात को रद्द कर दिता कि नहीं हुण असीं मदीने में रह के जंग नहीं लड़नी, मैदान में जावांगे। लो जी वक्त आ गया, मैं 2-3 पॉइंट जोड़े तुहाडे गोश गुजार करने, एक तो मुशावरत वाला गुजर चुका, दो इस तो अलावा तुहाडे सामने डिस्कस करांगा पॉइंट। तो नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ाते गिरामी मैदान में आए जिस वेले, तो ये जड़ा रईसुल मुनाफिकीन सी, इन्हें बहाना बनाया, कहन लगा जी आ छोकरियां दी बात नूं अहमियत दे के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी राय जिहड़ी तब्दील कर ली, साडे सियाणे बंदियां दा ख्याल ही नहीं रखिया, लिहाजा चूँकि साड़ी राय नहीं मनी गई असी लड़न वास्ते तैयार नहीं। 300 आदमी लैके ये वापसी पलट पिया, कहना जी असी नहीं लड़नी क्योंकि साड़ी राय का एहतराम नहीं किया गया, साड़ी राय नहीं मनी गई। आ छोकरे दे मुंडे जे आगे इन्हां दी गल मन के मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इन्हां दे हक दे अंदर फैसला दिता, लिहाजा असी जंग लड़न वास्ते तैयार नहीं। ये मुसलमानों नूं बददिल करन वास्ते इन्हें सारा चक्कर चलाया, लेकिन नबी दे सहाबा ने हौसला नहीं छड्डिया। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम कोई गल नहीं, ये वापसी आ गया। हुण किन्ने रह गए जी 700 बंदा, उधर 3000 का लश्कर है। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ाते गिरामी मैदान में आए, लो जी जंग का आगाज होया। एक आदमी तलहा बिन अबी तलहा जड़ा कुफार की तरफों आया, बड़ा जंगजू सीगा, मैदान च आन के ललकारदा है कि है जी को मेरे मुकाबले का मैदान। पहला इस तरह ही हुंदा सी, एक एक बंदा निकलदा, जिसले आंदे ना साडे बंदे जा रहे तो नालों ना रगड़ा उहदा निकलदा जा रहा है, इकट्ठे पै जांदे सन। ये मुशरकां दी आदत सी, लेकिन मुसलमान जिद्दां वो चाहुंदे सन उद्दां ही लड़दे सन। ये नहीं कि एवें जथे का जथा इन्हां नूं पै जाओ, अगर वो कल्ला कल्ला बंदा आ रहा तो आप कल्ले कल्ले आदमी नूं भेज, जिस तरह गजवा बदर दे 3 बंदे आए तो आपने 3 ही मैदान में कड्ढे सन। जिहड़ा जिहड़ा आउंदा रहा मैदान च कड्ढी गए। जदों उन्होंने देखा भी ये तो कल्ले कल्ले बंदे का रगड़ा कड्ढी जाण डे ने, अबू जहल ने आख्या हुण सारे इकट्ठे ही पै जाओ, वगरना इस तरह ही साडा सफाया हो जाएगा कल्ले कल्ले का। इहो सूरत हाल इधर बनी। तलहा बिन अबी तलहा मैदान में आया, हज़रत अब्दुल्ला इब्न ज़ुबैर, हज़रत ज़ुबैर रज़ी अल्लाह तआला अन्हु मैदान में निकले, दे हाथ के अंदर झंडा सीगा जी, सिपा सालार दी असीद नाल मैदान में आया। आउंदे ही हज़रत ज़ुबैर रज़ी अल्लाह ने उहदा कम तमाम कर दिता। पिछों जनाब उहदा एक भाई वो आया, फिर दूसरा भाई आया, और दोवां दा रगड़ा कढ़ण वाले, दोवां नूं कतल करने वाले, जहन्नम रसीद करने वाले वो कौन ने?
طلحہ بن عبیداللہ رضی اللہ تعالیٰ عنہ، یہ وہ افراد آ رہے ہیں میدان دے اندر جڑے کہ انہوں نے سپاہ سالار سن، بڑے بڑے بہادر جنگجو سن۔ جس ویلے صورتحال انہوں نے دیکھی بھی ہے تو جڑا بندہ جانا وہ کام ہی ہوتا جا رہا ہے، اسی تو اس طرح پورا نہیں پڑھ سکتے، انہوں کا مقابلہ نہیں کر سکتے۔ لو جی ہوں عام جنگ شروع ہو گئی۔ نبی صلی اللہ علیہ وسلم نے ذات گرامی آپ نے ایک صحابی نو تلوار دیتی جدا نام ہے ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ نے فرمایا کیڑا اس تلوار دا حق ادا کرے گا؟ میری تلوار دا حق کون ادا کرے گا؟ ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ میدان دے اندر آئے، سونے محبوب جی تہاڈی تلوار دا میں حق ادا کراں گا۔ اللہ دے نبی انہوں نے حوالے کیتے، میدان دے اندر نکلتے ہیں، صفاں دیاں صفاں چیری جا رہے ہیں۔ جدے کوئی نبی دی تلوار آ جائے وہ تے حوصلے اور زیادہ بلند ہو جاندے نے کہ نبی پاک نے مینوں اپنی تلوار دتی ہے، اور نبی محبوب علیہ السلام نے فرمایا کہ تلوار دا حق بھی ادا کرنا ہے، تے مسلمان تے پھر ہور دلیر ہو جاندہ نا، میں دا چنگی طرح حق ادا کراں گا، رگڑا کر دے گا کفار دا میں جیڑا آیا انہوں میں معاف نہیں کرنا۔ یہ جناب قتل کری جا رہے ہیں، جہنم رسید کری جا رہے ہیں انہوں۔ اور اس تو بعد دو صحابی ہور جڑے نے جنہ دا نام ہے سعد رضی اللہ تعالیٰ عنہ، اور ایک صحابی نے جنہ دا نام ہے طلحہ بن عبیداللہ رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ اس جنگ دے ہیرو سن باقاعدہ۔ پہلے جس ویلے جنگ دا آغاز ہوئے پہلے حلے دن اللہ نے کامیابی عطا کر دی مسلمانوں۔ نبی صلی اللہ علیہ وسلم نے 50 تیر انداز جڑے نے وہ درے اتنے کھڑے کیتے سن کہ پویں شکست ہو پویں فتح ہوئے تسی درہ چھڑ کے تھلے نہیں آنا۔ تانوں نظر آ رہا ہے کہ مسلمان شکست کھا رہے ہیں، تھلے نہیں آنا ساڑی امداد واسطے۔ تانوں نظر آ رہے ہے کفار نو شکست ہو گئی، مال جناب کٹھا کر رہے ہیں، تو پھر بھی سانوں ویکھ کے ساڑی امداد واسطے تھلے نہیں آنا بھی چلو جا کے مال کٹھا کرنے، اتھے ہی رہنا ہے جنہ چر میں تانوں آرڈر نہ دواں درہ خالی نہیں جے چھڑنا۔ یہ دوسرا پوائنٹ میں تواڈے گوش گزار کر لگا۔ پیارے پیغمبر علیہ السلام دا ارشاد گرامی ہے، اے درے نو خالی نہیں چھڑنا، پاویں فتح ہوئے پاویں شکست ہوئے، پوری کائنات دے جرنیل کٹھے کیتے جان، کرنل کٹھے کیتے جان، فرعون عرب تو ماہر لوگ کٹھے کیتے جان۔ اللہ دی قسم کھا کے کہنا آمنہ دے لال دے فرعون عرب دا مقابلہ نہیں کیتا جا سکتا۔ اللہ دے نبی نو اللہ نے او جنگ دے جناب فن عطا کیتے دنیا جہان دے وچوں کسے دے کول نہیں۔ اللہ دے نبی سمجھدے سن کہ پہاڑ نو اسی بیگ دے اتنے رکھے ہیں، جڑا سامنے آیا وہ سانو شکست نہیں دے سکتا۔ کیوں جی میدان دے اندر جڑا سامنے ہوندا نا مسلمان دے کولوں کدی شکست نہیں کھا سکتا، اور مسلمان نو آرڈر بھی یہ ہوئی ہے۔ اللہ دے نبی نے ارشاد فرمایا جڑا تہاڈا مقابلہ کرے اودے نال مقابلہ کرنا، میدان چھڈ کے نہ اودے پیچھے نہیں جانا۔ کیوں جی یہ آج جوان مردی اسلام دی، یہ بہادری سکھائی ہے، جوان مردی سکھائی اسلام نے کہ جڑا میدان چھڈ کے کنڈ دے کے چلا جائے وہ پیچھے جان دی کوشش نہیں کرنی، جڑا تواڈے سامنے آئے مقابلے واسطے دا مقابلہ کرنا ہے۔ کہ صحابہ دا طریقہ کار ہے۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ تانوں پتہ ہے کہ ساری عمر میدان کارسار دے اندر گزری ہے، آخری ٹائم آیا ہے تے چار پہیے مرگ دے اتنے جناب آخری سانس پورے کر اکھاں وچوں آنسو جاری ہو گئے، رون لگ پے۔ عرشاں والیا جڑے میرے دل خواہش ہے کہ مینوں شہادت دی موت عطا فرمائے، جدا مقام ہی بڑا عظمت ہی بڑی ہے۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون ولا تحسبن الذين قتلوا في سبيل الله اموات بل احياء عند ربهم يرزقون۔ عرشاں والیا جنہاں دے بارے تو آکھیا انہوں مردہ نہ آکھو، پاویں اللہ دے رستے دے اندر جان دے دیندے نے، انہاں نوں مردہ نہیں آکھنا بلکہ تصور تک نہیں کرنا، انہوں نے اللہ کریم تیرے دربار دے اندر رزق دیتا جا رہے ہے، تیرے پاس انہوں رزق دیتا جا رہے ہے۔ اللہ او مینوں رتبہ عطا فرما، کہندے نے یا اللہ مینوں تے رتبہ ہی نہیں ملیا، رون ڈے نے۔ پوچھن والیاں پوچھا حضرت تہاڈی تے ساری زندگی اسلام دی سر بلندی واسطے لنگھی ہے، جدھر بھی اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم نے بھیجا یا جدھر بھی تو رخ کیتا ہے اسلام دی سر بلندی واسطے اللہ نے تانوں کامیابی عطا کیتی ہے، تے اج روندے کیوں جے اسلام دی خدمت ہی تسی بڑی کیتی۔ فرماندے نے
आ मेरा कमीज़ ज़रा उठा के देखो। सीने तो कमीज़ उठाया तो सीने का सारा हिस्सा जड़ा 1 इंच भी जगह खाली नहीं जिथे जख्म ना लगा हो, सारा छलनी मुकम्मल। फरमान लगे कमर तो उठा के देखो, कमर ते एक जर्रा बराबर भी निशान किसी जख्म का नहीं। फरमान लगे मेरी कमर और मेरा सीना दसदा है कि खालिद कभी मैदान के अंदरों कंड दिखा के नहीं दौड़िया। जेड़े जख्म खादे ने खालिद ने अपने सीने उत्ते खादे ने, मैदान के अंदर कभी इन्हें कमर नहीं दिखाई कि दुश्मन नूं। लेकिन अज मैं इस बात का अफसोस कर रहा कि सारी जिंदगी मैदान कारज़ार के अंदर गुजारन वाला मेरी दिली ख्वाहिश पूरी नहीं हुई और मैं अज मैं 4 पहिया मर्ग के उत्ते फौत हो रहे। यानी वो लोग जड़े सन ऐसे बहादुर सन, सामने होकर लड़ते सन। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के दिन में कि पिछों तो किसी ने हमला करना नहीं, पहाड़ है सामने जड़ा आएगा वो निपट लवांगे। एक दर्रा है जिधरों दुश्मन आन के हमला कर सकता है। उत्थे आपने 50 तीर अंदाज खड़े किए। जिस वेले अल्लाह ने कामयाबी अता की, मुसलमान माल इकट्ठा कर रहे हैं, इन्हों का आपस के अंदर इख्तिलाफ हो गया। वो जो उत्थे खड़े सन दर्रे के उत्ते कह लगे यार कामयाबी अल्लाह ने दे दी है, फतह दे नाल हमकिनार किया, दुश्मन भज गया तो चलो अपने साथियों का जाके हथ ही बटाने। वो भी सहाबा सन, कहते ना बई अल्लाह के नबी ने इरशाद फरमाया जी फतह होवे भावें शिकस्त होवे, दर्रा नहीं खाली छड़ना। वो यार मकसद ये आ ना कि कामयाबी हासिल हो जाए, अल्लाह फतह दे नाल हमकिनार कर दे। जो फतह हासिल हो गई है इत्थे साडे खड़े होने का मकसद की है। लो जी हौली हौली खिसकने शुरू होए, एवं चंद बंदे रह गए। उस वक्त सैफुल्लाह खालिद इब्न वलीद रजी अल्लाह तआला अन्हु, जिन्होंने सैफुल्लाह दा रब ने लकब अता किया, सिपा सलार सन उन्होंने, मुसलमान जी बाद मुसलमान होए। और जिसले जा रहे थे उन्होंने अचानक निगाह मारी, देखा कि जनाब वो दर्रा खाली है। उन्हें आख्या ठहरो जरा, मौका मिल गया है, मुसलमानों के कोलों दोबारा असीं बदला लै सकते हैं। उन्हें उधरों की चढ़ाई की, मुसलमान माल इकट्ठा कर रहे सन, अचानक हमला हो गया। लो जी सूरत हाल जी है ना वो पहले नालों बड़ी मुख्तलिफ हो गई। सहाबा परेशान ने, किसी को हथियार नहीं, माल इकट्ठा कर रहे हैं। ऐसे बदल होए, कोई इधर भज्जा फिरदा कोई उधर भज्जा फिरदा है, दौड़ा लग गई, क्योंकि जंग वास्ते इस वक्त फुल तैयार नहीं सी ना, माल इकट्ठा करने अंदर लगे हुए सन। सहाबा तितर बितर हो गए। तो आप दे नाल किन्ने अफराद रह गए? रहमतुल्लिल आलमीन वाले ने लिखा कि 12 अफराद आप दे नाल रह गए। और रहीकुल मखतूम वाले ने लिखे है कि 9 अफराद रह गए आप दे नाल। 9 अफराद दे विचों 7 सन अंसारी, मदीने दे रहायशी, जिन्हां ने मुहाजरीन की मदद की सी, तो इन्हों जगह अता की सी अपने इलाके के अंदर, और इन्हां दे नाल उन्हां दा भाईचारा कायम होया सी। ते 2 कुरैशी सन, वो किहड़े सन? तलहा बिन उबैदिल्लाह रजी अल्लाह तआला अन्हु, हज़रत साद रजी अल्लाह। ये 2 सहाबी ये जनाब ये कुरैशी ने, और बाकी जिहड़े ने ये दूसरे अंसारियों के विचों ने। हुण कल्ला कल्ला बंदा नबी अलैहिस्सलाम दा दिफा कर रहा खड़े। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम आवाज़ां भी मारते हैं। कुरान ने इस बात को जिक्र फरमाया कि जिस वेले फतह तो बाद शिकस्त का सामना करना पिया, तो अल्लाह के कुरान ने बयान फरमाया कि ये लोग जड़े ने इधर उधर फिर रहे सन। खालिक़े कायनात ने इरशाद फरमाया, प्यारे पैगंबर अलैहिस्सलाम दी ज़ाते गिरामी इन्होंने पिछों आवाज़ां मार रहे सन, ऐ मेरे सहाबियों किधर जा रहे जे, जरा इधर नूं आओ ना। रब दा कुरान चौथे बारे दे अंदर इस बात का जिक्र फरमांदा है, बर रसूल यदूकुम फी उखराकुम, मेरा महबूब तुसी ते इधर पर भज्जे जा रहे सो, कोई किसी पासे दौड़ा जा रहा, कोई किसी पासे दौड़ा जा रहा है, तुसी पिछा पाओ के भी नहीं सी वेख रहे। मेरा नबी तुहानू आवाज़ां मार रहा सी, हालात इतने नाजुक सन, आवाज़ देना भी बड़ा खतरनाक सी। जिसले आपने आवाज़ां दित्तियां, मुशरिकीन मक्का ने सुनिया आवाज़ां, उन्हें आख्या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इत्थे मौजूद ने। उन्होंने एक बहुत बड़ा वफद आया, आन के जनाब हमला किया। आप दे नाल सिर्फ 9 सहाबी सन। एक सहाबी सामने खलो के उन्होंने तीरां नूं हत्थां नाल प्या रोक रहा है।
ٹال دینا روکدا پیا ہے، آپ دا پورا دفاع کر رہا ہے، تیر برسا رہے نے، اور آپ صلی اللہ علیہ وسلم دی وفات واسطے مامون نے ایک شہید ہویا، دوسرا 7 دے 7 شہید ہو گئے، رہ گئے 2، عبید اللہ طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ نے انہوں ایسری بہادری دے جوہر دکھان دا موقع دیتا، ایک کلے جناب بڑے تیر انداز نے ایسے تیران دی بارش کر رہے نے کہ دشمن اگے نہیں بڑھ رہا، نبی علیہ السلام دے صحابہ اے جناب دومیں نبی علیہ السلام دا دفاع کر رہے نے، اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی پچھوں حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ تیر پکڑا رہے نے، اپنے ترکستے وچوں تیر نکال کے بڑھا رہے نے، اور اے ذات جڑا ہے ایک کوئی صحابی ہے سعد رضی اللہ تعالیٰ عنہ، 1.5 لاکھ صحابہ دے چجنوں رب نے اعزاز بخشیا ہے، ہر صحابیاں دا ہے کہندا فدا کا بھی و امی، محبوبہ میرے ماں باپ تواڈے اُتے قربان ہون، ابو بکر آئے کہندے میرے ماں باپ تواڈے اُتے قربان ہون، حضرت عمر رضی اللہ عنہ آئے کہندے میرے ماں باپ تواڈے اُتے قربان، عثمان آئے کہندے میرے ماں باپ تواڈے اُتے قربان، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آئے کہندے میرے ماں باپ تواڈے اُتے قربان۔ ہر صحابی یہ جملہ اپنی زبان چوں کہہ رہا ہے، لیکن اللہ دے نبی تیر انہوں نے پکڑا رہے نے، آپ فرماندے نے ارمے یا سعد فدا کا بھی و امی، اے سعد رضی اللہ تعالیٰ عنہ انہاں بے ایماناں دے اُتے تیر برسا، انہاں نوں تیر مار، تیرے اُتے میرے ماں باپ قربان ہو جان۔ سبحان اللہ، کیسی شان ہے اللہ نے عطا کیتی، ہر صحابی کہہ رہا میرے ماں باپ سونے تواڈے اُتے قربان ہو جان، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے سعد انہاں بے ایماناں نوں تیر مار، تیرے اُتے میرے ماں باپ قربان ہو جان۔ کیسی شان ہے، کیسا مقام اللہ نے عطا کیتا ہے، انہاں 2 صحابیاں نے نبی علیہ السلام دا ایسا دفاع کیتا، اللہ کریم فرماندے نے زبر نے دفاع کر دیتا، نبی علیہ السلام دی آواز فرمائی، اور یہ صحابی جناب انہاں دے ہاتھ چھلنی ہو چکے سن، اس طرح انگلیاں کٹ چکے ہیں، زخم لگ کے ہاتھاں نال تیر روک دے رہے ہیں اور اپنی طرفوں تیر چھٹی جا رہے ہیں۔ یہ اللہ دے نبی دے صحابہ دے اندر یہ بہادری اور جرأت سی۔ اس مقام تے ایک بات عرض کرنا چاہنا کہ جس ویلے یہ جنگ ذرا تھوڑی جی مٹھی ہوئی، وہ جناب میدان چھڈ کے نس گئے، تے صحابہ آپس دے اندر بیٹھے پتہ کی آندے نے، آندے یار اللہ نے کامیابی عطا کیتی سی، تے اچانک مصیبت کتھوں آ گئی، اے پوائنٹ ذرا ڈسکس کرنے والا ہے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی آپ دے صحابہ آندے نے یہ مصیبت کتھوں آ گئی ہے، رب دا قرآن بیان فرما رہے اولما اصابتکم مصیبت قد اصبتم مثلہا قلتم ان ھذا قل ھو من عند انفسکم ان اللہ علی کل شیء قدیر۔ اللہ کریم ارشاد فرماندے نے اور تواڈے اُتے مصیبت آئی، حالانکہ تسی اس نال دگنی مصیبت غزوہ بدر دے اندر انہاں نوں پہنچا چکے سو، ہن جس ویلے تواڈے اُتے ویلا آیا تسی آکھیا مصیبت کتھوں آ گئی ہے، اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے ساتھیاں نوں دس دیو قل ھو من عند انفسکم، اے تواڈیاں جاناں دی طرفوں تواڈے اُتے مصیبت آئی ہے، یہ تواڈے ہتھاں دی کمائی ہے، تانوں نبی نے آکھیا درا نہیں چھڈنا، تے کیوں چھڈیا؟ یہ تواڈی طرفوں آئی ہے، رب نے زبردستی نہیں، تو میرے نبی دی نافرمانی کیتی ہے، آپ دا حکم نہیں منیا، آپ دے اُتے حکم دے اُتے قائم نہیں رہے، لہذا تواڈے اُتے مصیبت آ گئی۔ جس ویلے بندہ کوئی غلطی کردا نا، اللہ بعد دفعہ فوری طور تے بھی پکڑ لیندے نے اور فوری طور تے بھی اُس دی سزا مل جاندی۔ حال ہی دے اندر ہن تانوں پتہ ہے کہ دبئی دے اندر اور متحدہ عرب امارات اندر کی کچھ ہو رہا ہے، کچھ کنیاں طوفانی بارشاں ہوئیاں نے تو کنا سیلاب اتنے آیا ہے، وہ وجہ کی ہے؟ انہاں دیاں کرتوتاں دا نتیجہ ہے۔ 14 تاریخ نو اتنے مندر دا افتتاح سی، کیوں جی دبئی دے اندر ایک بہت بڑا مندر تیار کیتا گیا، اسلامی ملک ہوئے تے مندر تیار کر کے دعوت مودی نو دیتی جا رہی، مودی نو انہیں جانا سی اتنے، حالانکہ اس علاقے دے اندر بارشاں کوئی نہیں ہوندیاں، انہوں نے آپ دی نکاسی دا انتظام بھی کوئی نہیں کیتا، انہیں کہڑیاں بارشاں ہوندیاں نے، کیڑا پانی انہا ہوندا ہے، ماڑا موٹا پانی دے نکاس دا انتظام ہے، لیکن رب کائنات نے جس ویلے افتتاح ہونا اس تو پہلے بارشاں دا ایسا سلسلہ شروع کیتا
کہ کل میں دیکھن ڈیا ایک بندہ اتوں تک پانی ہوتے سی گڈیاں رڑ گئیاں اور اللہ کریم نے دکھا دیتا او مشرکو آج تے رب بھی پانی میں بہتے جا رہے ہیں انہوں بچا لو انہوں نے جڑیاں مورتیاں سن نا وہ بھی پانی دے وچ بہ گئیں اللہ نے انہوں نے دکھاتا یعنی یہ سزا کیوں ملی ہے انہوں دے اعمال دی وجہ نال انہوں دیاں کرتوتاں دی وجہ نال اج تے ساڈا پاکستان بچیا کیوں جی بچیا نا اللہ سانو بچائی رکھے اتنے بھی ایسی جسارت کی گئی رب نے سانو بچا لیا سانو سزا نہیں دیتی کیوں کرتارپور ایک بندر تیار کیتا گیا سی کروڑاں روپیہ جڑا ساڈی عوام دا لگا سی قومی خزانے دا کروڑاں روپیہ مسلمانوں دا لا کے کی تیار کیتا گیا مندر اور انہوں تحفے دے آؤ جی آن کے ماشاءاللہ اتنے جدہ مرضی کرو اور اگے 16-17 مندراں دی منظوری بھی دتی گئی سی وہ تو علماء کرام نو اللہ زندگی عطا فرمائے انہاں دی اللہ حفاظت فرمائے انہاں دی قربانی نو اللہ قبول فرمائے انہاں دی کوششاں نو اللہ او دے بدلے انہاں نو اجر عظیم عطا فرمائے انہاں نے پھر رولا پایا کہ اسی ایسا نہیں ہون دینا تو باقی مندر نہیں بنے اسلام آباد اور پنڈی دے اندر 7-8 مندر پہلا بھی موجود نے انہاں دا بھی انہاں آکھیا انہوں مرمت کرا کے درست کر دیاں گے کون صاحب نے ماشاءاللہ صادق و امین صاحب اس وقت اپنی مصیبت نو پھسیا ہے کیوں جی پھسیا نا صادق و امین یہ لقب کہتا سی نبی صلی اللہ علیہ وسلم کا زبان دے بک بک بھی کریا کرتا سیگا اللہ نہ میری تیاری کروا رہا ہے جیسے نبی کی تیاری کروائی جاتی ہے انا للہ و انا الیہ راجعون اللہ میری تربیت کر رہا ہے جویں نبیاں دی تربیت کرتا رہا اللہ کریم تو خاتم النبیین دا لفظ نہیں کہنا آیا 10 مرتبہ اخوایا گیا اور نبیوں لی نہیں آکھی گیا نبیوں لی نہیں خاتم النبیین دا زبان دے جو کلمہ نکلے نہیں تو انہیں جناب کروڑاں ارباں روپیہ لا کے مسلمانوں دا مندر تیار کروایا گا مندراں دی منظوری دیتی اللہ نے سانو بچا لیا تو اللہ سانو محفوظ ہی رکھے یہو جہاں کرتوتاں تو اللہ سانو بچائے اوتھے ہن دیکھ لو مصیبت نو پھسے نے متحدہ عرب امارات دے اندر شدید بارشاں ہو رہی نے جتنے کدی بارشاں نہیں سی ہوئی رب نے دکھاتا ہے عرب دے علاقے ہوں بارشاں کے کدے بارشاں ہوندیاں سنتے سی ہن ہر پاسے عرباں دے اندر بارشاں ہو رہی نے تو رب دے کولوں نا پناہ منگنی چاہیے اللہ سانو اپنیاں کرتوتاں دے اوتے نظر ثانی کرن دی توفیق نصیب فرما سانو بچا لے اللہ اسی تیرے کو توبہ کرنے ہاں سانو یہو جہے اعمال تو محفوظ فرما آئندہ اسی یہو جہاں کرتوتاں نہ کریے تو رب کائنات نے کی فرمایا اللہ کریم ارشاد فرمانے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس خشکی تری دے اندر جتنا فساد ہے خشکی تری دے اندر ہن تری آ گئی ہے دبئی دے اندر متحدہ عرب امارات دے اندر کیوں جی کنی تری آ گئی نا بابا ساری گڈیاں بھی رڑ دیاں جا رہی ہیں تو انہاں دے بت شد جڑے اتنے پیسے مجسمے وہ بھی رڑ گئے نے لوگ بھی پریشان نے سینکڑیاں پروازاں معطل کر دتیاں گئیاں نے اتوں بھی تو اتوں جان والی بھی معطل نے اتوں ہوں کوئی وڑ نہیں لیا اجے بھی انہوں نے سمجھ نہیں آ رہی رب کو توبہ کرنی چاہیے اللہ کریم ارشاد فرماندے نے خشکی تری دے اندر جنہ فساد ہے یعنی تغیانیاں آندیاں نے جب سونامی سیلاب آیا اس تو علاوہ بہت سارے سیلاب ہر سال ساڈے پاکستان دے اندر آندے نے جناب سینکڑوں دا جڑے پانی وچ بہ جاندے نے ہر بندہ پریشان ہے لیکن ادا ازالہ نہیں کیتا جا رہا جی انڈیا نو جدوں سانو ضرورت نہیں نا پانی دی وہ پانی نہیں چھڈدا انہیں ڈیم اور بیراج بنے 4 تواڈے دریا انہوں نے خریدے ہوئے نے ایک دریا ساڈے کو دریائے سندھ ہے تو اتنے بھی جناب ڈیم بن رہا وا انڈیا اور افغانستان مل کے دا پانی بھی روک لیا جائے 4 دے اسی پیسے لے آ ساڈے حکمران دا حال شروع تو انہوں بیچتے آئے ہیں مال کھادا ہے انہوں نے اتنے ڈیم اور بیراج بنائے نے پانی رو روک لیندے نے اپنے ملک دی خاطر انہوں نے سب کچھ کیتا تو اسی اپنے ملک دی خاطر کی کرنے ایک کالا باغ ڈیم اسے سیاست چمکائی جانے ساڈیاں لاشاں تو گزر کے بنے گا پہلے انہوں نے لاشاں ہی بنا لینیاں چاہیے پاپیاں دیا تو پھر بعد بنا چاہیے یہ جن گلاں کرنے والے ادا دیا گلاں کرنے والے سیاست چمکا لینا یہاں کا رگڑا پہلے کھڈنا چاہیے یہاں کا سفایا کر کے پھر ہی کالا باغ ڈیم بنانا چاہیے یہ سیاست چمکاندے نے لو جی ساڈا سندھ علاقہ جڑا بندر ہو جائے گا یہ ہو جائے گا وہ ہو جائے گا ایویں خام خواہ
یہ جناب سیاست جب انہوں نے جناب 4 تواڈے دریا خرید کے بیراج اور ڈیم کثیر تعداد اندر بنے پانی نوں روکیا ہے. جو تانوں لوڑ ہوندی وہ پانی نہیں چھڈدے. جدوں برسات دا موسم آਉਂਦਾ نا بارشاں ہی بارشاں دریا چڑھ جاندے نے. وہ آندے نے ساڈے کول واਧੂ ہے چلو پانی چھڈ کے پاکستان اونج ہی روڑ دے. پھر تو مقدار پانی سٹتے ہیں تو تمہیں پتا بھی سینکڑیاں دیہات جڑے نے زیر آب آ جاتے ہیں. ڈنگر بیچارے دے پانی چ رڑتے جا رہے, مکان سارا سازو سامان رڑتا جا رہا ہے. گھروں بےکار نے بیچارے نیلے آسمان دے تھلے جناب دھوپ دے اندر اور سردی دے اندر باہر بیٹھے ہوئے نے. انہوں واسطے کوئی جناب انہوں کا کوئی پرسانے حال نہیں. یہ ساڈا حال ہے. اسی جس ویلے اتنے جانے انہوں کی امداد واسطے تصویراں بنا کے گھر آ جانے. کیوں جی بوٹ ایڈے ایڈے پائے آ ماشاء اللہ. بڑے بڑے جڑے ساڈے حکمران نے جاندے نے اتنے پھر کدے واسطے؟ انہوں کی ہمدردی واسطے, انہوں کی امداد واسطے. امداد واسطے دینی لوگ جاندے نے, مذہبی تنظیماں جاندیاں نے, جہادی تنظیماں جاندیاں نے. لیکن انہوں کا حال کی ہے ایڈے ایڈے بوٹ پا کے نا اتوں تک اتنے جا رہے ہیں جی ماشاء اللہ جی. وہ وزیر اعلیٰ صاحب آ رہے ہیں جی, وزیر اعظم صاحب آ رہے ہیں, وہ فلانا آ رہا جی, فلانا آ رہا جی. اتنے جا تصویراں کھچ کے گھر آ جاتے ہیں. نمبر باسی یہ اج تک اسی کوئی انتظام نہیں کیتا. اللہ فرماندے نے خشکی ترے دے اندر جتنا پتا دے انساناں دے ہتھاں دی کمائی دا نتیجہ ہے. اللہ سانوں اپنے ہتھاں دی کمائی چنگی اگے بھیجن دی توفیق نصیب فرمائے. وگرنہ ساڈے تے ایسیاں گرفتہ رب دیاں آندیاں رہنیاں نے اگر اسی اپنے اعمال دی اصلاح نہیں کران گے. تو بعد عرض کر رہا سا نبی صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی آپ اللہ نے فتح عطا فرمائی, پھر اچانک وہ شکست دے نال تبدیل ہوئی. تو نقصان کی ہوا جی؟ نبی صلی اللہ علیہ وسلم دا سر مبارک زخمی ہوا. جڑی لوہے دی ٹوپی آپ نے پہنی ہوئی سی اندیاں کڑیاں سر دے اندر چپ گئی. دندان مبارک شہید ہوئے. نبی صلی اللہ علیہ وسلم دے جسم دے چوٹاں ہی چوٹاں, اور آپ بے ہوش ہو کے گڑے دے اندر گر کے. تو مشہور ہو گیا کہ محمد صلی اللہ علیہ وسلم شہید کر دیتے گئے. مشہور ہوئی نا گل غزوہ احد دے موقع تے. اس بات اللہ نے قرآن پاک دی آیت نازل فرمائی سی ما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاکرین. اے دنیا والیو, محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے. آپ تو پہلا بھی بہت سارے رسول گزر چکے نے. آپ اپنی طبی موت فوت ہو جان یا آپ نو شہید کر دیتا جائے, کیا اسلام نو چھڈ کے واپس مڑ جاؤ گے کفر دی طرف؟ اگر ایسا کرو گے اپنے نقصان کرو گے, رب دا کوئی نقصان نہیں کر سکتے. تے اللہ شکر گزاراں نو بدلہ عطا فرمائے گا. یعنی نبی ہے یا پھر سمجھو اسلام ہے, تے جے نبی چلا جائے تو پھر اسلام کوئی نہیں. ایسا نہیں تمہیں کرنا چاہیے. نبی ہوے بھاویں نہ ہو, اسلام دے اتنے کاربند رہنا چاہیے. وقت تے ہونا ہی ہونا ہے. سارے انبیاء جویں جویں آئے ٹردے گئے. نبی علیہ السلام دے اتنے ایک وقت آیا آپ بھی ٹر گئے. لیکن اس وقت نبی صلی اللہ علیہ وسلم دے بارے مشہور ہو گیا کہ آپ نو شہید کر دیتا گیا ہے. حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا واقعہ بھی اسی موقع تے پیش آیا. واشی نے اس طرح نیزہ ماریا, پیٹ دے اندر آر پار ہو گیا. آپ بھی شہادت دا جام نوش کر گئے. نبی علیہ السلام نال 13 رشتہ سی حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دا. پہلا رشتہ کی ہے آپ دے چچا جان لگتے ہیں, سکے چچا. دوسرا رشتہ کی ہے رضائی بھائی بھی لگتے. ایک عورت دا دودھ نبی صلی اللہ علیہ وسلم نے انہوں نے بھی پیتا سی. اور تیسرا رشتہ کی یاری دوستی سی, بچپن دے یار سن, لگوٹی کے یار سن. جبریل امین آئے اللہ دے نبی مبارک ہوئے تو تانوں اسی بشارت دینے ہاں, خوشخبری بھی دینے ہاں اور تانوں مبارک بھی دینے ہاں کہ اللہ نے تواڈے چچا جان دی اس قربانی نو قبول کرے, شہادت دا جام انہوں نے نوش کر لیا. تے خوشخبری ہے سنانے کہ انہوں نے اللہ کریم نے سید الشہداء دا لقب عطا کر دیتے. جننے بھی نبی دی امت دے شہداء نے سب دے سردار امیر حمزہ رضی اللہ تعالیٰ کہ اللہ نے انہوں نے لقب عطا کیتا ہے. تو نبی صلی اللہ علیہ وسلم دی آنکھاں وچوں آنسو آ گئے. جبریل میرا باپ ورگا چچا دنیا تو چلا گیا, میرا بھائی بھی لگدا سی, رضائی بھائی بھی سی, تے میرا بچپن دا یار بھی سی. دکھ مینوں بڑا پہنچیا وہ جدائی دا, لیکن میں اللہ دا شکر ادا کرنا کہ اللہ کریم نے انہوں شہادت دا رتبہ عطا کر دیا. اور اینا ظلم ہویا
کہ نک کٹ لیا گیا, لب کٹ لے گئے, اکھاں کٹ لیاں گئیاں, کن کٹ لے گئے, انگلیاں دے پورے کٹے گئے, وہ ہار بنا کے ہندا نے اپنے گل دے اندر پایا, خوشی دا اظہار کیتا. حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے اتے خوشی دا اظہار ہار بنا کے پہنیا تے آپ دا کلیجہ کٹ کے دنداں نال چبایا. اینا انہیں خوشی دا اظہار کیتا. نبی صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے کول آپ دی پھپھی جان آئیاں اپنے بھائی نو ویکھن واسطے. نبی صلی اللہ علیہ وسلم اطلاع ملی جی تہاڈی پھپھی جان آ رہی نے. آپ نے کہا میری پھپھی نو روک دیو. نہیں جی وہ کہندے مینوں بھتیجے نو مل لین دیو. آپ نے پھپھی جان اگے نہ جاؤ, میرے کو پوچھ لو صورتحال جڑی آئی تانوں میرے چاچے نو دیکھن دی اجازت, تواڈے بھائی نو تہاڈی ویکتا نو ویکھن دی اجازت نہیں. کیوں؟ بس جڑا ظلم ہویا نا اخیر ہویا ہے, میرے کو پوچھ لے جو حالات نے. تو کسے کہن والے نے کیا ہے, میں ڈٹھا اے چاچا میتھوں پوچھ لمی حال نہیں, چاچے دے نال ہویا ڈاڈا ظلم کمال نہیں. میں ڈٹھا اے چاچا میتھوں پوچھ لمی حال نہیں, چاچے دے نال ہویا ڈاڈا ظلم کمال نہیں. مار کے ظالمہ کیتا بحالو بے حال نہیں, تیتھوں ڈٹا جانا ہرگز نہیں. تے اگوں جواب کی دی بھین امیر حمزہ رضی اللہ عنہ دی ہمشیرہ تے آپ دی پھپھی جان, میں سنیا ہے ویر میرا مسلا بنا لیا, نک تے کن سنیا ہے نالوں ہی لا لیا. میں سنیا ہے ویر میرا مسلا بنا لیا, نک تے کن سنیا ہے نالوں ہی لا لیا. کڈ کے کلیجہ سنیا ہندا چبا لیا, چھڈی کوئی کسر باقی نہیں. رب دے حبیبا جس شہید دی بھین میں دوروں چل کے آئی ویر دا درشن لین میں. رب دے حبیبا میں شہید دی بھین میں دوروں چل کے آئی ویر دا درشن لین میں. روکو نہیں مینوں دیکھو کراں گی میں صبر میں نہ کراں گی بھین میں, دیکھن دے مینوں روکو نہیں. تب بھین اپنے ویر دی لاش تے آئی آ, ٹوڈو کے دیکھے کیتا گریا نہ کائی آ, صبر دکھایا اللہ سائیں. یعنی آپ دے اپنے بھائی دی جسم نو ٹو کے دیکھیا, آ بھی نشانی سی, آ بھی نشانی سی, ایتھے زخم سی, تے فلاں چیز سی, دیکھ کے پھر انہوں نے پہچانیا واقعہ میرے بھائی دی لاش ہے. یعنی دیکھو اتنی بڑی قربانی حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ دی اس موقع تے. لیکن نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت دیکھو, ہندا آئی ہے کہ جی میں کلمہ پڑھنا چاہنی ہے. نبی دا اخلاق دیکھو, آپ نے میں تیرا اسلام سانو قبول ہے, پر میری نگاہ دے سامنے آندا نہ ہی مینوں اپنا چچا یاد آ جاتا جنہیں نیزہ ماریا ہے. کون ہے؟ وحشی حبشی غلام ہے, صرف آزادی واسطے کم کیتا ہے. وہ بھی آیا جی میں تہاڈا مرید بننا چاہنا. آپ نے فرمایا تہاڈا اسلام سانو قبول ہے, لیکن میری محفل دے اندر میری نگاہ دے سامنے آن کے نہ بیٹھی, میرا چچا مینوں یاد آ جاتا. نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ یہ ہے کہ آپ نے انہوں دا اسلام قبول کر لیا اور انہوں نے ذرہ برابر بھی مینا تک نہیں ماریا کہ تسی میرے چچا دے نال سلوک کیتا سی. اللہ کریم سانو نبی صلی اللہ علیہ وسلم دی سیرت نو سمجھ کے اپنا اخلاق بھی نبی صلی اللہ علیہ وسلم جیسا بنان دی اللہ توفیق نصیب فرمائے. وآخر دعوانا وان الحمدللہ رب العالمین.